چلو بھئی، شاباش، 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 ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، اپنی ککڑی نے بہت پیارے پیارے ننھے ننھے منے منے مہمان بچے نکال لیے۔ ٹرکی، آ وی ٹرکی، اتھے وائٹ ٹرکی پھر رہیا۔ آہا، ماشاءاللہ جی، یہ ہماری ڈکیں آ گئیں ماشاءاللہ جی، پیاریاں پیاریاں بطخاں۔ ارلا میل آ، پرلی فیمیل آ ماشاءاللہ۔ ہاں جی، میں کہیا بنا ہی لئیے اسی وی ایگ ہیچنگ دی، ایگ ہیچ کداں ہوندا ماشاءاللہ جی۔ بچہ نکل رہیا الحمدللہ، ٹھیک ہے۔ تے بچہ پورا ہو گیا سیگا، مگر جیہڑا نا ایہدا اوہ سیگا مسئلہ تھوڑا جیہا۔ ماشاءاللہ جی، الحمدللہ۔ بچہ آ گیا باہر اپنا، ٹھیک ہے۔ ایہنوں رکھاں گے ہیچری دے وچ، کیونکہ ایہہ ویسے ایگ ہیچ کروایا وا مرغی تھلے۔ مرغی تھلے رکھ دئیے؟ نہیں، مرغی تھلے نہیں، ایہہ دویاں دے، مرغی دے پیر تھلے آ گئے تاں مر جانا ایہنوں۔ ہیچری رکھ، تھوڑا ایکٹیو ہوندا، فیر مرغی تھلے چھڈ دے۔ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں آل یوٹیوب فیملی، امید کردا سب ٹھیک ٹھاک ہون گے جی۔ الحمدللہ اسی وی ٹھیک ٹھاک ہاں، تہاڈیاں دعاواں دے نال، ٹھیک آ، تہاڈے پیار دے نال۔ تے اج کافی دناں بعد ولاگ بن رہیا سیگا تے ماشاءاللہ جی ساڈے جیہڑے ہیگے نا ایگ ہیچ ہو گئے نیں۔ تے میں دکھانا واں تہانوں جیہڑے بچے نکلے نیں۔ اک وار ایہنوں میں ہیچری چ رکھ لاں، فیر میں تہاڈے نال آ کے ملدا۔ ہاں جی، نال ساڈے آ نیما جا رہیا۔ ہاں جی، بچہ ہیچری چ رکھتا سی تے میں کہیا بعد چ آ کے جیہڑا نا مرغی دی ویڈیو بنانے آں، کیونکہ پانی شانی اج لانا ہیگا پٹھیاں نوں، ساری چیزاں نوں۔ تے فیر اس توں بعد ہی جیہڑا ہیگا نا، میں کہیا مرغی نوں چھڈاں گے باہر، نالے بچے تہانوں وکھاواں گے، نالے ویڈیو بناواں گے۔ چلو بھئی، شاباش، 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 ماشاءاللہ۔ ہاں جی، الحمدللہ وڈے جانوراں لئی پٹھے وڈھ لئے نیں تے ہن رہ گئیاں ساڈیاں بکریاں تے اوہناں دی وڈھ لئیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کیونکہ انشاءاللہ نیکسٹ آپاں ودھاؤنا ہی اے، گھٹاؤنا تاں نہیں انشاءاللہ۔ اللہ تعالیٰ ہور نویں توں نویں پرندے وی لے کے آؤنے۔ ہمت دیوے تے انشاءاللہ نقشے چینج کر دیاں گے انشاءاللہ، انشاءاللہ۔ ہمت دین والا رب آ تے محنت کرن والا انسان۔ ٹھیک ہے جی۔ ہن اک واری وڈھ رہی آ بکریاں دے سارے پٹھے۔ ملدے آں تھوڑی دیر تک تہاڈے نال، ملدے آں گھر جا کے۔ ہاں جی، اسی چلاؤنا سی ٹیوب ویل تے ہن کیتیاں نیں پلیٹاں صاف تے اگے بجلی تے سیگا ٹیوب ویل، ہن جیہڑا ہیگا نا کجھ چر ہویا وا پلیٹاں تے ہویا وا تے اس لئی فیر اج اسی پلیٹاں دی کیتی صاف صفائی کر کے تے اسی کہیا چلو نالے ٹیوب ویل چلا لئیے، نالے آپدے کھتیاں نوں پانی لا لئیے۔ ٹھیک ہے جی، بہت ایہہ تقریباً ہے نیں 24 پلیٹاں نیں۔ ٹھیک ہے، دو فریم اندر پینے تے دو باہر۔ ہاں جی، ہن لگا جی ٹیوب ویل چلن۔ ایہہ آ تیری۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، اپنی ککڑی نے بہت پیارے پیارے ننھے ننھے منے منے مہمان بچے نکال لیے۔ نہیں، نہیں، تیرے ہی آ ابو، تیرے ہی آ، تیرے ہی آ، تیرے ہی آ۔ ماشاءاللہ جی، بچے دیکھو، الحمدللہ، ماشاءاللہ، ماشاءاللہ، تیرے ہی نیں، تیرے ہی نیں، تیرے ہی نیں، سارے ہی تیرے نیں، سارے ہی تیرے نیں۔ ہاں، ہاں، تیرے ہی نیں، تیرے ہی نیں، تیرے ہی نیں۔ تینوں ہور بچے وی دیواں گے، رک جا توں۔ بہت اچھی بچی اے۔ ہتھ نہیں لاؤن دیندی بچیاں نوں۔ ماشاءاللہ جی، تقریباً سارے بچے کڈھے نیں ایہنے۔ صرف اک بچہ جیہڑا ڈیڈ ہویا وا، انڈے دے وچ ہی ہویا وا۔ اک وی ہور ویک سیگا، اوہنوں فیر میں نکال کے ہیچری چ رکھیا۔ باقی ماشاءاللہ سارے بچے دیکھ لو، الحمدللہ ایکٹیو نیں۔ ہاں، ایہہ ڈرم میں لے آیا سی، تاں ماں صاحب کھاد لے کے آ رہے نیں۔ جی، آہ بنائے نیں کچھ انڈے، فرائی کیتے نیں نمک پا کے، ماشاءاللہ جی، نمک مرچ پا کے۔ آہ، کیا بات ہے جی۔ تھوڑی دیر پکن دے یار۔ پلٹنے نہیں؟ پلٹو، پلٹو۔ آہ چیک کرو، کلر وی ماشاءاللہ، ہلدی توں بغیر دیکھو ماشاءاللہ کلر آیا، دیسی انڈے آ ماشاءاللہ۔ اک وچ ماں صاحب نے بطخ دا رلا تا، باقی دیسی انڈے نیں۔ چار دیسی پائے، اک بطخ دا، ہے نا؟ ہاں، پنج انڈے۔ پنج انڈے، ماشاءاللہ۔ بطخ دی گلی وی وڈی تے اوداں انڈا وی وڈا۔ آ لو بھئی، میرے نال رسیا ہویا۔ میں تینوں بلایا نہیں، 2 دن ہو گئے تاں۔ دے رہیا دیکھ۔ نہیں، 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 اچھا بچہ وا، بہت اچھا بچہ وا۔ روٹی ادھر نوں کریں، لے، رسیا بھائی میرے نال، لے۔ رسیا میرے نال۔ بس ٹھیک آ، ٹھیک آ، ٹھیک آ، ٹھیک آ، تینوں میں روٹی دے داں گا میں۔ نہ بول میرے نال، نہ بول، نہ بول، نہ بول میرے نال۔ ہاں جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ، پٹھیاں نوں پانی لگ رہیا۔ ادھر پاپا پھیر رہے نیں، ادھر حماد صاحب جا رہے نیں ہن۔ پچھوں سارا کلیئر ہو گیا وا؟ سارا ہی صحیح ہے، سارا ہی صحیح ہے۔ ہاں جی، ماشاءاللہ جی، کھانا شانا کھا لیا وا تے ہن اسی باہر ہی سی، پاپا نے نہیں ہالے کھادا، پاپا نوں کہنے آں کھاؤ۔ ہن جیہڑا ہیگا مکی دے ایس کیارے نوں پہلے ایہنوں چھڈنا نا۔ ٹھیک آ، فیر ایداں ایداں پراں ترے جانا۔ ایدھر نوں، ایدھر نوں نیواں وا نا، پراں پراں میں اودھر نوں لئی جاواں۔ جڑاں جڑاں نہیں ہے۔ چل صحیح آ۔ بس اوداں ہن نیواں ہو گیا وا، اگلا تاں نہیں ٹکدا کسے پاسے نوں۔ اودھرلا اگلا بنھیا؟ نہیں۔ چل اوہ بنھی۔ پہلے ایہنوں کھول کے فیر اوہنوں بنھنا۔ میں کیہا پتہ نہیں پہلے ہی بنھیا۔ تیرا کی پتہ لگدا؟ میں کی پتہ کہندا اوہ کھالا وا بھر مکی جلدی بھرو۔ ماشاءاللہ جی، آہ ہیگے نیں اپنے پہلے چوزے جیہڑے نکلے سیگے، ٹھیک ہے، ہیچری دے وچ۔ چلو بھئی، شاباش، شاباش۔ آہ ٹرکی، آہ وی ٹرکی، آہ وی ٹرکی۔ ایتھے وائٹ ٹرکی پھر رہے۔ آہا، ماشاءاللہ۔ سارے ہی ماشاءاللہ ہیلدی ایکٹیو۔ تے آہ پایا ہویا ملٹی وٹامن، ٹھیک ہے، ایہہ تھوڑا جیہا پایا ہویا سی، میں کیہا چلو کھا لین۔ آہ وچ پیکاک مور دے بچے پھر رہے نیں، اک، دو، تیسرا ایتھے کتے بھجیا پھردا ہونا۔ کو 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 کو، آ رہیا۔ ٹھیک ہے جی، تن بچے پیکاک دے نیں مور دے، اک ماشاءاللہ ہیچری دے وچ پیا۔ الحمدللہ چار بچے نکل آئے۔ تے میری ساریاں نال فیورٹ پٹھی، ساریاں نال سوہنی جیہڑی مینوں لگدی ہے ماشاءاللہ جی۔ ٹھیک ہے جی، ماشاءاللہ گروتھ اچھی ہو رہی، بہت اچھی گروتھ ہو رہی ہے۔ چلو بھئی، شاباش، شاباش، شاباش۔ ہاں جی، یہ ہماری ڈکیں آ گئیں ماشاءاللہ جی، پیاریاں پیاریاں بطخاں۔ ارلا میل آ، پرلی فیمیل آ۔ ماشاءاللہ فیمیل آندے ہی انڈے دے رہی سی، ماشاءاللہ پنج انڈے دتے نیں۔ اک انڈا ٹٹیا ہویا سی، اوہنوں اسی بنا لیا سیگا، تے باقی جیہڑے انڈے ماشاءاللہ ٹھیک سی، اوہ ہن رکھے ہوئے نیں۔ اوہ انشاءاللہ بہت جلد جیہڑا ہے نا ہیچری چ رکھاں گے۔ تے ماشاءاللہ ڈیلی انڈا دے رہی ہے۔ ہاں جی، آہ ساڈے پیکاک مور، ایہناں نوں وی انڈے ڈال دتے، سوری، دانا ڈال دتا۔ ماشاءاللہ جی، روٹی لیا کے پا تی آ، ایتھے وی پا تی، ایتھے وی پا تی۔ آہ فیمیل جیہڑی آ نیو لئی سی، آہ اپنی پرانی آ، ایہنے وی ماشاءاللہ انڈے سٹارٹ کر دتے نیں۔ تے آہ جیہڑی آ، ایہنوں فیمیل نوں ماردی آ۔ تے تے ایس لئی تھوڑی گھابری گھابری رہندی۔ تے باقی میل ماشاءاللہ چیک کرو کڈا پیارا لگ رہیا۔ ہاں جی، ہن میں آودے سارے پرندیاں نوں نہلا دتا وا، ٹھیک اے جی۔ ساریاں نوں تقریباً گلا کر سٹیا میں، آہ دیکھ لو جی، ٹھیک اے۔ ایہناں تے ساریاں تے شاور کیتا، ٹھیک اے، کیونکہ گرمی بہت زیادہ ہو گئی آ تے ایہہ ضروری اے ایہناں لئی۔ آہ دیکھو جی، ٹھیک اے، سارے نہا ہٹے سکون نال ماشاءاللہ۔ آہ بچہ بہت زبردست نہاتا۔ فیر آہ ایدھر سارے ایہناں نوں نہلا دتا، گرمی محسوس نہ ہووے، ٹھیک اے۔ دنے تے شاور نہیں سیگا، ہن لے کے آیا فیر ایس شاور نال کیتا ایہناں تے سپرے۔ دیکھو جی ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک اے جی۔ تے ہاں جی، امید کردے ہاں اج دا ولاگ تہانوں پسند آیا ہووے گا۔ اگر پسند آیا تاں ویڈیو نوں کر دیو لائک، شیئر، چینل نوں سبسکرائب نہیں کیتا تاں جلدی جلدی سبسکرائب کر دیو۔ ملدے ہاں ایداں دے پیارے پیارے ولاگ، پیاری پیاری ویڈیو دے نال۔ اجازت دیو، دعاواں یاد رکھو۔ اللہ حافظ۔